حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ بیٹھے تے بڑے ذہین آدمی ہیں اور بڑے جینیس آدمی ہیں، دماغ والے آدمی، ایک شعر پڑھا اور اسا امام غزالی نقل کیتا، سنو جی، ہاستہ دے مطابق آکھو لگے وَإِذَا أَرَادَ اللَّهُ نَشْرَ فَضِيلَةٍ طُوِّيَتْ أَتَاحَ لَهَا لِسَانَ حَسُودِ۔ امیر معاویہ یہ شعر پڑھیا کہ وَإِذَا أَرَادَ اللَّهُ نَشْرَ فَضِيلَةٍ، اللہ تعالیٰ جس ویلے کسی بندے نی فضیلتاں، خوبیاں، صلاحیتاں، استعداداں لوگاں تے ظاہر کرنا چاہے نا کہ اس دیاں خوبیاں تے فضائل تے کمالات لوگاں تے میں ظاہر کرا، فرمایا تو وہ چھپی ہون فضیلتاں کسی نو پتہ نہیں، عطا لہا لسانہ حسودی، اس تے ہاسدہ اور دشمنہ دی زبان کھول دینا۔